علماء حق کی پہچان، علماء حق ہندے کون نے؟ نمبر 2، علماء حق کی فضیلت، جڑے عالم حق نے انہاں دا رتبہ کی۔ نمبر 3، علماء حق اللہ سانو بنائے دے اسی نہیں تے اللہ ساڑے بچیاں نو بنائے۔ اور نمبر 4، علماء حق دا کردار کی معاشرے دے اندر۔ اور نمبر 5، جڑے علماء حق نال حسد کردے نے انہاں دا انجام کی ہوندا ہے۔ اے 5 چیزاں زیر باس ہون گیاں۔ سب تو پہلی بات شروع کرنے ہاں، موضوع بڑا طویل ہے لیکن میں انشاءاللہ کوشش کرانگا کہ جمعۃ المبارک دے مقررہ وقت اندر ہی انہوں کمپلیٹ کیتا جائے۔ دعا کرو اللہ شرح صدر فرما دے۔ سب تو پہلی بات ہے علماء حق ہے کون نے؟ کیونکہ کالیاں پیڈاں بھی وچ بڑیاں بڑیاں پھر دیاں، اس واسطے پہچان تو انہوں کرانا ضروری کہ علماء حق ہوندے کون نے۔ اللہ سبحانہ وتعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر علماء حق دیاں کئی نشانیاں بیان کیتیاں، لیکن میں تو آڈے سامنے موٹیاں موٹیاں 3 نشانیاں بیان کر لگا۔ پوری توجہ نال سننا، غور رکھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریانوں او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ سورہ آل عمران آیت نمبر 18۔ فرمایا شہید اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ وَأُولُو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ فرمایا کائنات دے لوگو اللہ پاک گواہی دین دین اس گل دی، کس گل دی؟ لا الہ الا ہوا، کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اور اگے فرمایا والملائکۃ، فرشتے بھی اس گل دی گواہی دین دینے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اگے فرمایا وَأُولُو العلم، علم والے بھی گواہی دین دینے، پر کیڑے علم والے؟ قائما بالقسط، حق والے عالم، انصاف والے عالم، سچ والے عالم، ڈنڈی مارن والا نہ ہووے، حلوے دی پلیٹ والا نہ ہووے، اپنے پیٹ والا نہ ہووے، بلکہ فرمایا قائما بالقسط، وہ علماء کرام جو حق پر مستقیم ہے، حق دے سچ پسند علماء، وہ بھی گواہی دین دینے اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ حضرت امام بغوی رحمت اللہ علیہ اپنی تفسیر اندر فرما دینے، یہودیاں دے 2 عالم مدینے اندر آئے تے مدینے دا حساب و کتاب کے کہن لگے یار اللہ نہ پلاوے
اے تیوئی بستی لگ دی گئے جس بستی دا ذکر ساڑی کتاب اندر آیا ہے، اور اس بستی جندر آخری نبی آئے گا۔ لوگاں کڑو پوچھن لگ پے یار اتھے کو نبی ہے؟ انہاں آکھیا جی بالکل نبی ہے۔ کیا نام ہے؟ آخر نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم گڑائے حد کردے نے سونیا تسی اللہ دے سچے نبی ہو؟ فرمایا ہاں ہاں۔ تسی اللہ دے آخری نبی ہو؟ فرمایا جی جی میں اللہ دا آخری پیغمبر دے آخری رسول ہاں۔ اچھا جے تسی اللہ دے آخری نبی ہو تے واقعی نبی ہو، پھر اے دسو کہ اللہ دے ہاں سب تو وڈی گواہی کیڑی؟ او کیڑی گواہی ہے جڑی اللہ دے ہاں سب تو وڈی؟ اللہ اللہ میں قربان جاواں این اس وقت اللہ پاک نے آسمان تو سید دا نزول فرمایا، فرمایا محبوب اعلان کر کے کہہ دیو نا سب تو وڈی گواہی وے۔ اللہ گواہی دیندا ہے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اللہ دے فرشتے گواہی دیندے نے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ عالم حق گواہی دیندے نے اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ لہذا پتہ لگا ثابت ہو گیا علماء حق دی پہلی نشانی کیڑی ہے؟ جڑا عالم حق ہوئے گا وہ شرک کرن والا نہیں ہوئے گا، گٹے گوڈے چموان والا نہیں ہوئے گا، اپنی گڈی دے ٹائر چموان والا نہیں ہوئے گا، لوگاں نو قبراں تے جھکن دی دعوت دین والا نہیں ہوئے گا، آپ قبر کے جھکن والا نہیں ہوئے گا۔ حضرات دی وقار یاد کر لو، پلے بن لو، دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ عالم حق دی صدا کیے اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ گنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ لجپال کوئی نہیں، اللہ تو علاوہ غوث آدم کوئی نہیں، اللہ تو علاوہ داتا کوئی نہیں۔ پوری کائنات دا خالق و مالک، مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا، پوری کائنات دا خالق مالک اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے۔ یہ عقیدہ ہے کس کا؟ علماء حق کا۔ علماء حق کٹ سکدے نے پر غیر اگے جھک سکدے۔ اللہ اللہ میں قربان جاواں، در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا۔ ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ ساڈا علماء حق کا نہیں ہو سکتا۔ در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا، در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا۔ یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا، یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا۔ در علماء حق کی صدا سن لو، در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے، در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے، میں کٹ سکتا ہوں یہ لیکن گوارا ہو نہیں سکتا۔
اللہ اللہ میں قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم شہد اللہ انہ لا الہ الا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم یہ ہے عالم حق کی پہلی نشانی عالم حق نہ مشرک ہوندا ہے نہ شرک کردا ہے نہ شرک کرواندا ہے یہ گل پلے بن ہن دوجی نشانی اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار خالق کائنات دا قرآن آیت نمبر 7 سورت دا نام سورہ آل عمران اللہ فرماندے نے سنو کائنات دے لوگو واللہ الذی انزل علیک الکتاب منہ آیات محکمات ہن ام الکتاب واخر متشابہات فَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ زَيْغٌ فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب اللہ اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے محبوب اللہ او ذات ہے جن نے تواڈے تے کتاب نو نازل فرمایا ہے کتاب اندر کچھ آیات جناب محکم نے یعنی بالکل واضح واضح نے تے کچھ آیات متشابہ نے سمجھ وچ نہیں آندیاں تے جڑے علماء سو نے نا جڑے پیٹ دے مولوی حلوے دی پلیٹ دے مولوی اپنی روٹی دے مولوی اپنی جناب بناب دے مولوی او بلا کی کردے نے فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ الْفِتْنَةُ او متشابہ آیات نو پکڑ لیندے نے جڑیاں سمجھ وچ نہیں آندیاں انہاں تو اپنے کوڑوں طویلاں کر لگ جاندے نے آپ بھی فتنے وچ پہ جاندے نے لوکاں نو بھی فتنیاں وچ پا دیندے نے لیکن جڑے علماء حق نے نا وَلَٰكِن رَاسِخُونَ فِي الْعِلْمِ جڑے علم وچ پختہ بندے نے جڑے علماء حق نے نا او کی کہندے نے یقولون آمنا بہ اسی اللہ دے قرآن دی ہر ایت ایمان لے کے آنے جڑی سمجھ آوے او دے تے عمل کرنے جڑی سمجھ نہ آوے او دے تے ایمان لے کے آنے فتنے وچ نہیں پیندے روڑے وچ نہیں پیندے اور اللہ پاک نے قرآن پاک اندر آکھیا ہے الرحمن علی العرش استوى اللہ اپنے عرش تے مستوی ہے علماء حق دا معنی کی کر دینے مستوی کا معنی اللہ اپنے عرش پر بلند ہے کوئی پوچھے گا جی کیویں بلند ہے علماء حق کہن گے سانو نہیں پتا کیویں بلند ہے کوئی پوچھے گا اللہ پاک اپنے عرش تے کیویں بیٹھے نے او کہن گے سانو نہیں پتا کیویں بیٹھے نے لیس کمثلہ شیء اللہ پاک دی کیفیت بیان کرنا درست نہیں اللہ پاک دی کیفیت بندے کو بیان ہی نہیں ہو سکتی لیس کمثلہ شیء اللہ جیسا کائنات میں کوئی نہیں ہے پھر کیویں
آکھی اللہ انج بیٹھے نے یا انج بیٹھے نے، عالم حق کی نشانی ہے، وہ قرآن کی متشابہ آیات کا سیدھا سیدھا معنی کرے گا، آگے نکل جائے گا تو جڑا دوجا کھوئے گا او دے چو فتنہ لبے گا، آکھے گا اے دسو اللہ پاک وڈے نے یا عرش وڈا ہے، طرح طرح دیاں گلاں کر لگ جائے گا۔ فرمایا کائنات دے لوگو پہچانو عالم حق نو، حق سمجھ کر جیو، حق کے ساتھ رہ کر جیو، حق کو مان کر جیو، حق والوں کے ساتھ رہ کر جیو، حق والوں کا ساتھ دے کر جیو، حق کے دلائل کے ساتھ جیو۔ حق والا رب دے قرآن دیاں تا دیاں جھوٹیاں تعویلاں نہیں کردا، حق والا ہوندا ہے رب دے قرآن نو منن والا یا کملی والے دے سچے فرمان نو منن والا ہوندا ہے۔ حق والا کولو طویلہ نہیں کرے گا، انجوئے گا نا، لیسا کمثلہ شیء، بھائی مجھے نہیں پتا، جو قرآن نے کہہ دیا، جو سمجھ میں آیا اس پر ہم عمل کرتے ہیں، جو سمجھ نہیں آیا اس پر ایمان لاتے ہیں۔ اللہ اللہ توجہ کرنا، میری بات انہوں سمجھ آ رہی کہ نہیں؟ موضوع آج تھوڑے جا سکیل ہے، میں کوشش کر رہا ہوں سوکھا کر کے تو انہوں سمجھاواں، تائیں آج میں سپیٹ بھی نہ میں 20-30 دی رکھی ہے، بے گل تو انہوں سمجھ آئے، موضوع تو انہوں سمجھانا بڑا ضروری ہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ علماء حق دی دوسری نشانی میں کیڑی بیان کیتی ہے، کوئی بھی عالم حق اپنے کڑو قرآن دیاں آیاتاں دی تعبیر نہیں کڈے گا، لوکاں نو فتنیاں وچ نہیں پائے گا، جڑی سمجھ آئے او دے تے آپ بھی عمل کرے گا تے لوکاں نو بھی عمل کرن دا حکم دے گا، تے جڑی سمجھ نہیں آئے او دے تے آپ بھی ایمان لے آئے گا تے لوکاں نو بھی ایمان لے آن دی تلقین کرے گا۔ حضرات تیزی وقار ہو گئیاں دو آیتاں، ہن اللہ دے قرآن دی تیسری آیت سورہ فاطر کھولیے، خالق کائنات دی قرآن پاک دی آیت نمبر 28 کڈیے۔ اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ وَالدَّوَابِ وَالْأَنْعَامِ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ كَذَلِكَ إِنَّمَا يَخْشَى اللَّهَ مِنْ عِبَادِهِ الْعُلَمَاء۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، پچھے اللہ پاک نے حیوانات دے علم دا ذکر کیتا، نباتات دے علم دا ذکر کیتا، اللہ پاک نے پچھے ساریاں مخلوقان دے علم دا ذکر کیتا ہے، اور فرمایا سی انہاں نو ساریاں نو پانی وچوں بنایا ہے، انہاں دے رنگ مختلف بنائے نے، تے اینڈ تے جا کے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اس کائنات اندر، اس دھرتی اندر، اس جہان رکھڑیاں باتیں گلاں نے، اس جہان اندر، اس کائنات اندر، اس رنگ بو اندر، پوری کائنات دے لوگاں دے وچوں سب تو زیادہ جڑا رب کولو ڈرن والا ہے او عالم حق ڈرن والا ہے۔ عالم حق تو بعد کی اللہ تو کوئی نہیں ڈردا۔ عالم حق کی نشانی ہے او دے دل وچ رب دا ڈر ہوندا ہے، وہ عاجز ہوندا ہے، وہ انکساری والا ہوندا ہے۔ جڑا اکھاں کڈے وہ عالم حق نہیں، جڑا تڑیاں لاوے وہ عالم حق نہیں، جڑا سینہ چوڑا کر کے پھرے عالم حق نہیں، جڑا لوکاں نو آکھے جدن میری جاڑ تھلے آیا میں چب کے نہ سٹ دیتا وہ عالم حق نہیں۔ عالم حق سٹیجاں تے کھلو کے تڑیاں نہیں لایا کر دے، عالم حق سٹیجاں تے کھلو کے لوکاں دیاں بستیاں نہیں کریا کر دے۔ عالم حق مٹے ہوئے ہوندے نے، انہاں دے دل وچ رب دا ڈر ہویا کردا ہے۔ اللہ فرماندے نے سنو کائنات دے
لوگو اللہ دی ذات تے مان رکھدا ہوے اللہ دے رسول تے مان رکھدا ہوے قرآن و سنت تو منن والا ہوے تے رب تو سب تو زیادہ ڈرن والا ہوے چپ کر کے اکھاں میٹ کے من لے کے عالم حق ہے تے جدے دل وچ رب دا ڈر کوئی نہیں جڑا لوکاں نو فخر تے غرور تے تکبر دی چال چلاندا ہے اللہ دی قسم عالم حق نہیں ہو سکدا اللہ نے قربان جاواں علماء حق دا رب نے کیتا بلند ستارہ علماء حق دا رب نے کیتا بلند ستارہ تانے تنوڑ سہ کے دس دین دین پیار تانے سن دینے گاڑیاں سن دینے لیکن پھر بھی حق بیان کر دینے تانے تنوڑ سہ کے دس دینے دین پیارا خنجر نے تن تے کھا دے خنجر نے تن تے کھا دے پتر لٹائے کئیاں مسلک میرے دیاں تمہاں جگتے نیان پئیاں اخلے خدیث مسلک منیاں خونتے کئیاں مسلک میرے دیاں تمہاں جگتے نیان پئیاں قال اللہ تعالی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا انما یخش اللہ علماء حق یخش اللہ انما یخش اللہ من عبادہ العلماء تین نشانیاں میں نے عالم حق کی بیان کی مشرک ہو سکتا نہیں اپنے کوڑو قرآن و حدیث دی طویل کر سکدا نہیں غرور تے تکبر کر سکدا نہیں جیب وچ پا کے لے جاؤ نہیں میریو ماؤ بہنوں جویں پرانیاں بیبیاں اپنے دوپٹیاں نال پیسے بندیاں سن تسی ایک گلاں پلے نال بن کے لے جاؤ اللہ اللہ میرے موضوع دا پہلا حصہ مکمل ہو گیا ہم دوجا شروع کر لگا ذرا توجہ کرنا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی میں تانوں ایک ایک گل سمجھاواں گا جی انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا اللہ دے فضل نال اج تو بعد تانوں رولا نہیں بڑھن لگا جے تسی گل توجہ نال سنو پہچان لو گے عالم حق کون ہے تے کالی بھیڑ کون ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میرے موجودہ دوسرا حصہ شروع ہونے لگا ہے علماء حق اللہ پاک نے انہاں دی فضیلت کی بیان کیتی ہے اللہ نے انہاں دا رتبہ کی بیان فرمایا ہے اللہ رب العزت فرماتے نے یرفع اللہ سورہ مجادلہ آیت نمبر 11 پڑھئے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات فرمایا کائنات دے لوگوں اللہ پاک علماء حق دے درجے اونچے کردا ہے علماء حق نو اللہ بلند کردا ہے علماء حق نو عزت رب دیندا ہے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے علماء حق مٹیاں نہیں کر دے کیونکہ انہاں نو بلند رب کریا کردا ہے لوکی بڑیاں سازشاں کر دینے لوکی بڑے کلپ کٹ کٹ دے نٹ تے لاندے نے لیکن علماء حق جڑے نے وہ اپنے دل اندر اللہ دا ڈر رکھ دینے حضرات تیزی وقار غور کر دے جانا درا میرے بارے ہر دوجے تیجے مہینے کوئی نہ کوئی نٹ تے کلپ بنا کے چڑھا دیندا ہے تے مینوں لوکی فون کر کے کہندے نے تسی بھی نٹ تے آؤ تسی بھی جواب دیو تے میں کہنا نا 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 ضرورت ہی کوئی نہیں
نہیں ضرورت ہی کوئی نہیں اتو صلح ہوئے تے کچھ ہو سکدا اتو صلح ہوئے تے کچھ نہیں جے ہو سکدا حضرات عزیز وقار توجہ کرنا درا نبی کریم علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرماتے ہیں حضرت امیر معاویہ رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا کائنات دے لوگو من یرید اللہ بخاری کتاب العلم ہے فرمایا من یرید اللہ بہی خیرن یفقہہ فی الدین فرمایا اللہ پاک دے دن پلائی دا ارادہ کردہ ہے اللہ نو گڈیاں نہیں دیندہ اللہ نو کارا نہیں دیندہ اللہ نو کوٹھیاں نہیں دیندہ حلال ہوئے تے بھی اللہ دا فضل ہے لیکن جدن اللہ پلائی دا ارادہ کر لوے اللہ نو عالم بنا چھڑ دائے اللہ نو عالم بنا چھڑ دائے عالم عام نہیں عالم حق بنا چھڑ دائے اللہ توجہ کرنا قدرات دے دی وقار ایک اور نبی پاک دی حدیث ہے مفہوم ذکر کر رہے ہیں آقا فرماتے ہیں کائنات دے لوگو اس دنیا بھی کم تر دنیا دی ہر شے بھی کم تر اس دنیا دی اندر اللہ دا ذکر اللہ ہے یا علم سکھن والا اللہ ہے یا عالم اللہ اللہ دے محبوب پیغمبر نے اس پوری دنیا دے وچوں بلند علم سکھن والے نو آکھیا بلند عالم نو آکھیا کنے کملی والے نے آکھیا سبحان اللہ حضرات دی وقار ایک مقام تے اللہ نے روڑا ہی مکا دیتا ہے اللہ نے گل ہی مکا دیتی ہے اللہ رب العزت فرماتے نے حال یستوی الذین حال یستوی الذین یعلمون والذین لا یعلمون او کائنات دے لوگو سو خط رسہ تے سیرے تے گنڈ عالم تے بغیر علم والا دو میں برابر ہو ہی نہیں سکتے عالم اور جاہل کا مقابلہ ہی نہیں ہو سکتا تکڑی دے پلڑیاں چ تولے ہی نہیں جا سکتے جاہل نہیں جوگا ہی نہیں کہ عالم دے مقابلے چ بہ سکے اللہ فرماتے ہیں حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار اے میرے موضوع دا دوسرا حصہ بھی مکمل ہو گیا علماء حق کی فضیلت میں نے ذکر کی ہن تیسرا حصہ وہ کیڑا ہے عالم حق بنو اللہ سانو عالم بنائے عالم نہیں بننا تے متعلم بنو یعنی علم سکھن والے تے جے متعلم دی عمر چوں بھی لنگ گئے تے محب العلماء بن جاؤ علماء نال پیار کرنے والے بن جاؤ اللہ توجہ کرنا درا اللہ پاک نے اپنی پاک کتاب اندر قرآن پاک اندر عالم بنم دا حکم دیتا خود اللہ پاک نے حکم دیتا تے کی فرمایا ہے اللہ فرماتے نے فعلم فعلم کا معنی کیا ہے عالم بڑھو فعلم انہو لا الہ الا اللہ لوگو علم سکھو اس گلدہ کی اللہ تیلہ الہ کوئی نہیں دوسرے مقام تی آکھی ہے اقرا بسم ربک الذی خلق اور لوگو پڑھو وہابیوں پڑھو بریلویوں پڑھو دیوبندیوں پڑھو ٹوپیاں والے پڑھو کسانوں پڑھو بگڑیاں والے پڑھو پتلونہ والے پڑھو شہریوں پڑھو پینڈوں پڑھو پڑھ دے کیوں نہیں دے علم کیوں نہیں جی حاصل کر دے عالم کیوں نہیں جے بن دے متعلم کیوں نہیں جے بن دے محب العلماء کیوں نہیں جے بن دے علم حاصل کرو کیڑا علم فرمایا الرحمن علم القرآن علم حاصل کرنا ہے قرآن والا علم حاصل کرنا ہے پیغمبر دے فرمان والا میں ماننا ہاں ریاضی بھی علم ہے میں ماننا ہاں انگلش بھی علم ہے میں ماننا ہاں بیالوجی
बायोलॉजी भी इलम है, मैं मनना वा ये साइंस भी इलम है, लेकिन ये सारे फन दे इलम ने, फन दे इलम ने, चीज़ां नूं सीखण दे इलम ने। हज़रात दी वकार ये सारे फन दे इलम ने। कुरान व हदीस वाला इलम जनाब, कुरान वाला जिहड़ा अल्लाह दे काबिल कबूल ते पसंदीदा, और रब दे कुरान वाला और मेरे पैगंबर दे फरमान वाला। हज़रात दी वकार कुरान वाला इलम सीखो, वो अरबी अंदर है। हदीस वाला इलम सीखो, वो अरबी अंदर है। अरबी क्यों नहीं जे सीखदे? अरबी तो नफरत क्यों जे कर दे? अरबी क्यों नहीं अपने बच्चों को पढ़ा दे? भाई नौजवानों अरबी तो नसदे क्यों जे? अरबी तो भजदे क्यों जे? अरबी नूं क्यों नहीं जी अहमियत देंदे? क्यों गल्लां करदे जे? आखे अरबी तो जबान है जिहदे पल्ले ही कुछ नहीं। अरबी दे किस काम दी है? इंग्लिश पढ़ांगा नौकरी लभ जाएगी, रियाजी पढ़ांगा नौकरी लभ जाएगी। अरबी दी ते अहमियत ही कोई नहीं। तैनूं किन्ने आख्या अरबी दी अहमियत कोई नहीं? कुरान अरबी दे अंदर है। जड़ी किताब दी हिफाजत दा जिम्मा अल्लाह ने चुकिया है, वो किताब अरबी अंदर है। जिस किताब दी अज तक को जबर जेर नहीं बदल सकिया, वो किताब अरबी अंदर है। जड़ी किताब 23 सालां विच आसमान तो कमली वाले दे सीने ते नाज़िल होई है, वो किताब अरबी है। जिस किताब दे लखां ते करोड़ां ते अरबां हाफिज बने पे ने, वो किताब अरबी विच है। जड़ी किताब दा मुसल्ला रोजाना मुसल्ले ते खलो करके साल बाद रमजान अंदर सुनाते ने, वो किताब अरबी विच। जड़ी किताब रब दी जन्नत विच पढ़ी जाएगी, वो किताब अरबी विच। जिस किताब विच मापियां दा अदब लिखिया है, वो किताब अरबी विच। जिस किताब अंदर खामद दा अदब लिखिया है, वो किताब अरबी विच। जिस किताब अंदर हकूक ज़ौजैन लिखे ने, वो किताब अरबी विच। इंग्लिश दा कोई हाफिज वखा, इंग्लिश दा कोई मुफस्सर वखा, इंग्लिश दा कोई जनाब पढ़ने वाला वखा। जिहड़ी किताब दी जनाब तिलावत हुंदी है नमाज फजर दी अंदर, वो किताब अरबी अंदर है। जिस किताब दी तिलावत हुंदी है नमाज मगरब अंदर, वो किताब अरबी अंदर है। जिस किताब दी तिलावत हुंदी है नमाज इशा अंदर, वो किताब अरबी अंदर है। वो कायनात दे लोगो क्यों नहीं ये पढ़दी अरबी? क्यों नहीं जी अहमियत देंदी अरबी नो? जिहड़ी जनाब कब्र विच बोली चलनी है ना, वो बोली अरबी बोली है ना। इस पूरी कायनात दा जिहड़ा खालक है ना, उस खालक दी बोली केड़ी है? ओदी ज़ुबान भी अरबी है। इस पूरी कायनात दा रहबर और रहनुमा जिहड़ा है ना, ओदी ज़ुबान केड़ी है? ओदी ज़ुबान भी अरबी है। अल्लाह दे ज़मीन ते सहाबा तो बाद, नबियां तो बाद सब तो अफजल लोग जिहड़े ने वो सहाबा ने। सहाबा दी अक्सर ज़ुबान अरबी है। कायनात दे लोगो बुखारी केड़ी किताब है ज़बान अंदर लिखी गई है? अरबी दे अंदर 1000 तो ज्यादा तफसीरां बुखारी दियां लिखियां गईयां। केड़ी किताब है? अरबी दे अंदर। मुस्लिम केड़ी ज़ुबान अंदर? अरबी दे अंदर। कायनात दे लोग अरबी दी अहमियत क्यों नहीं जे समझे? अरबी नाल प्यार क्यों नहीं जे कर दे? असी जन्नत अंदर केड़ी ज़ुबान बोलनी है? अरबी ज़ुबान बोलनी है। मरम तो बाद मैदान अशर तक केड़ी ज़ुबान चलनी है? अरबी ज़ुबान चलनी है। क्यों नहीं जे प्यार कर दी अरबी दे नाल? क्यों नहीं जे मुहब्बत कर दी अरबी दे नाल? अरबी एक कदीम शान किताब, और जिस किताब दा तर्जमा पूरी दुनिया दियां ज़बानां विच होया पिया है, वो किताब अरबी दे अंदर है। मैं किन्नियां को गल्लां तेनू सुणावां। मैं अरबी दी इज्जत दे दलाइल देन लग जावां ते वक्त मुक जाए। कोई ये ना समझे कि मैं लिसानी तासब अंदर गल करना, कोई ये ना समझे कि मैं वतनी तासब अंदर गल करना वा। मैं कोई सऊदिया कोलों लैके नहीं खांदा, मैनू कोई गर्ज नहीं सऊदिया दे नाल। मैं अरबी से प्यार इसलिए करता हूं कि रब की जुबान अरबी है, रब के हबीब की जुबान अरबी है। मुझे इसलिए अरबी से प्यार है कि अरबी रब दी जुबान। लेकिन साडे तो अरबी दूर भला क्यों हुई? 1850 में एक अंग्रेज जिसका नाम लॉर्ड मैकाले था, उन्हें तजवीज़ दी कि अंग्रेजी नू रोटी नाल जोड़ दियो। अंग्रेज ने तजवीज़ दी कि अंग्रेजी नू नौकरी नाल जोड़ दियो। जदों तुसी अंग्रेजी नू रोटी नाल ते नौकरी नाल जोड़ दोगे, तुहाडी जुबान आम हो जाएगी। आज इसलिए ये आम है और कुछ भी नहीं है।
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا سانو پتہ نہیں اس زبان دی اہمیت دا سانو پتہ نہیں اس علم دی اہمیت دا حضرت امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے 40,000 درہم خرچہ کیتا صرف زبان سکھن لئی صرف قرآن و حدیث دا علم سکھن لئی حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ نے 1 کروڑ تے 40-50 لاکھ درہم خرچ کیتے صرف میرے پیغمبر دی حدیث پڑھن لئی صرف رب دا قرآن پڑھن لئی اپنا گھر ویچ دیتا اپنا مکان ویچ دیتا اپنی سواری ویچ دیتی حتیٰ کہ پیراں چ پان والی جتی بھی بیچ دیتی کئی مہینے حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ ننگے پیری پھر کے علم حاصل کر دے رہے جنہاں نو پتہ سی اس علم دی قدر دا جنہاں نو پتہ سی اس علم دی شان دا حضرات دی وقار حضرت امام زابی رحمت اللہ علیہ نے کائنات دے لوگوں 1.5 لاکھ دینار خرچ کر دیتا اللہ پاک دے دین دا علم سکھن واسطے حضرت امام بغوی رحمت اللہ علیہ نے حضرت امام خطیب بغدادی رحمت اللہ علیہ نے 2 کروڑ دینار خرچ کیتے صرف علم سکھن واسطے قرآن دا علم سکھن واسطے میرے پیغمبر دی حدیث دا علم سکھن واسطے لوکاں زندگیاں وقف کر دیتیاں اے علم سکھن واسطے لوکاں دنیا دے سفر کیتے صرف علم سکھن واسطے تے تسی کی سمجھو فائدہ نہیں ہویا فائدہ بڑا کھویا ہے حضرت امام ابن سیرین دے کنے شاگرد ہون گے اج بڑے تو بڑے استاد دے کنے شاگرد نے نیٹ دا دور ہے کمپیوٹر دا دور ہے میڈیا دا دور ہے سیٹلائٹ دا دور ہے کوئی بندہ ثابت کرے دے کنے شاگرد نے وہ بندہ بڑا اپنے آپ نو سمجھ دے جدے 1000 شاگرد ہون حضرت امام ابن سیرین کے 40,000 شاگرد تھے 40,000 حدیث پڑھائے جنہاں نو حضرت امام ابن سیرین نے حضرت امام بخاری دے 90,000 شاگرد سن 90,000 شاگرد سن حضرت امام بخاری رحمت اللہ علیہ دے وہ لوگ بندے مر جاندے نے 100 سالہ تو بعد انہاں دا نام کوئی نہیں لیندا بندے مر جاندے نے 100 سالہ تو بعد قبراں دے نشان مٹ جاندے نے اسی اپنی ابدے تو دادے تے پردادے دا نام نہیں جان دے اور جنہاں نے علم حاصل کیتا رب کائنات نے انہاں دیاں پوریاں نسلاں نو قیامت تک روشن کر چھڈیا ہے حضرت امام بخاری کا نام کیا تھا ان کے والد کا نام کیا تھا آگے ان کے والد کا نام کیا تھا ان کے استاد کا نام کیا تھا آگے ان کے استاد کا نام کیا تھا نبی پاک تک اللہ پاک نے نسلہ روشن کر دیتیاں کیدی برکت نل قرآن و حدیث دے علم دی برکت نل اور یاد رکھیے قرآن و حدیث عربی میں ہے اسی اور پاسے بڑا خرچ کرنے ہیں ساڑھے کو نہیں لگدا تے تھے نہیں لگدا اسی آپ انو اہمیت کٹ دیتی اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا علامہ ابن جوزی رحمت اللہ علیہ تحفۃ الحفظیہ میں لکھا ہے علامہ ابن جوزی رحمت اللہ علیہ حدیثاں لکھ دے سن تے جڑا قلم تراش دے سن وہ بورا کٹھا کر لیندے سن رکھ لیندے سن سنبھال لیندے سن جدو دنیا تو گئے نا فوت ہوئے تے وصیت فرمائی میرے واسطے جڑے غسل دینا ہے نا وہ پانی گرم کرنا ہے تے گرم کرنے لئی بالن نہیں لے کے آنا میری پوری زندگی دا بورا اتنا جمع ہے کہ دے نال میرے لئی پانی گرم ہو جائے گا حضرت علامہ جوزی رحمت اللہ علیہ کو غسل دیا گیا پانی گرم اس کے ساتھ کیا گیا جڑا ساری زندگی کلمہ دا بورا کٹھا کیتا ہے تسی کتھے لوگے پھر دیو یار اللہ اللہ توجہ کرنا اس واسطے عالم بنو عالم بنو عالم بنو کئی جناب والدین سمجھتے ہیں یا کئی بچے سمجھتے ہیں میری ہونا آواز کوئی نہیں تو میں عالم بن کے کی کرنا ہے پھر کیوں ہے جی آواز کوئی نہیں عالم بن جاؤ عالم نہیں بن سکتے مدرس بن جاؤ مدرس نہیں بن سکتے خطیب بن جاؤ خطیب نہیں بن سکتے مصنف بن جاؤ مصنف نہیں بن سکتے جناب مفتی بن جاؤ کئی شعبے نہیں اللہ دے دین دے سے جناب سیکشن دے اندر جو مرضی بنن واسطے
واسطے تیار. اے میدان خالی ہے لوگوں, میدان خالی پیا ہے, آؤ یہ اندر اترو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا, میرے آقا فرماتے نے میری امت دا رحم دل ابو بکر ہے, میری امت دا سب تو زیادہ شریعت سختی نال عمل کرنے والے عمر نے, میری امت دا حیادار عثمان ہے, میری امت اندر بہترین فیصلہ کرنے والے علی المرتضی نے. اور فرمایا لوگو میری امت دے اندر کتاب اللہ دا علم رکھن والے عبداللہ بن ابی نے, اور فرمایا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے, اور فرمایا کائنات دے لوگوں میری امت دے اندر حلال و حرام دا علم رکھن والے عبداللہ جناب معاذ بن جبل نے, اور فرمایا وراثت دا علم رکھن والے زید بن ثابت نے, اور فرمایا میری امت دا امین عبیدہ ابو عبیدہ بن جراح, میرے پیغمبر نے آپ سیکشن بنا دیتے, سارے خطیب نہیں بنے میرے نبی دے صحابہ, کوئی مدرس بن گیا, کوئی مفتی بن گیا, کوئی مجاہد بن گیا, کوئی عالم بن گیا, یہ مختلف سیکشن نے مختلف طرح دے لوگ بن گئے. حضرات عزیز وقار, اور سانو یہ بھی بڑا تانا دیتا جاندا ہے, یہ غریب لوگ نے, یہ ماڑے لوگ نے, نہ کو پیسہ کوئی نہیں, مدرسیاں بڑے غریب ہوندے نے, یہ صفاں تے بیندے نے, ہاں ہم غریب ہیں, مننے آئے اسی غریباں. تو بعد نبی پاک نے فرمایا بدا الاسلام غریبا وسیعود غریبا وطوبى للغرباء. دین ماڑیاں تو شروع ہویا ہے تے ماڑیاں تے آ کے مک جانا ہے, تے ماڑیاں واسطے جنت دی خوشخبری ہے. اور اگر اسی دا معنی کریے غریب دا معنی لفظی معنی کریے تے غریب دا لفظی معنی بندا ہے ان واقف بندہ, جنوں کوئی نہ جاندا ہووے, جنوں کوئی نہ پہچاندا ہووے. اللہ جاندا ہے آج عالم دین جڑا صحیح عالم دین ہے وہ لکیا لکیا نظر آئے گا, انہوں ٹی ویاں تے آن دا شوق نہیں, انہوں کیمریاں تے گیان دا شوق کوئی نہیں, انہوں جناب جگہ جگہ تے بہ کے اپنی جناب مشہوری کرن دا شوق نہیں. منجی پیڑی ٹھکا لو فتوے دوا لو, منجی پیڑی ٹھکا لو تقریراں کرا لو, منجی پیڑی ٹھکا لو مناظرے کروا لو. جڑا صحیح عالم ہوندا ہے وہ تانوں مٹیا تے لکیا نظر آئے گا. جویں سیب نظر آندا ہے انہوں چھلو گے تے کھان والی چیز اندر نظر آئے گی, وہ جویں کیلا باہروں نظر آندا ہے انہوں چھلو گے تے کھان والی چیز اندر نظر آئے گی, وہ جویں بادام باہروں نظر آندا ہے انہوں توڑو گے تے گری اندروں نظر آئے گی, وہ جویں جناب اخروٹ نظر آندا ہے انہوں پنو گے تے مغز وچوں نظر آئے گا. یہ جڑے باہروں لش پش نظر آندے نے یہ جنہاں دے مگر اسی لگے پھرنے ہاں, جڑے جناب ہر تھاں تے اپنی مشہوریاں کردے پھردے نے, کوئی مولویاں دی بستی کر کے اپنی مشہوری کردا ہے, وہ نویں تو نواں مسئلہ کڈ کے مشہوری کردا ہے, وہ نویں تو نواں بغدر چھڈ کے اپنی مشہوری کردا ہے. وہ لبنے پینے نے علماء, لبنے پینے نے اللہ دے ولی, وہ جویں بادام نو جناب گری لین واسطے تھوڑی مار کے توڑنا پیندا تے پھر بادام لبدا ہے. ہمیں چنگی عالم لبن واسطے محنت کرنی پیندی ہے, پھر جا کے عالم لب دینے, پھر جا کے مفسر لب دینے. اے نہ ویکھیا کرے ماڑا بڑا ہے, باڑا ہے تے پھر کی ہویا اللہ دے دین دا طالب علم ہونا چاہیے ہے. کیا تانوں پتہ ہے اس گل دا حضرت امام بخاری بھی یتیم سن, کیا تانوں پتہ ہے اس گل دا حافظ ابن حجر اسقلانی بھی یتیم سن, کیا تانوں پتہ ہے اس گل دا حضرت امام شافعی بھی یتیم سن, کیا تانوں پتہ ہے اس گل دا علامہ ابن جوزی بھی یتیم سن, کیا تانوں پتہ ہے اس گل دا شیخ سعدی بھی یتیم سن, کیا تانوں پتہ ہے اس گل دا حضرت مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ تعالی علیہ بھی یتیم سن. اے یتیم سن, اے ماڑے سن, اے کمزور سن, اے ناتوا سن. اللہ پاک نے انہاں نوں چک کے دنیا دے اوتے عزتاں دے دتیاں, کیوں دتیاں؟ عالم حق بن گئے. آؤ عالم دین بنو, اوے بچیو آؤ عالم دین بنو. اللہ اللہ عالم دین بنو, حافظ قرآن بنو, عالم دین بنو, حافظ قرآن بنو, عالم دین بنو, حافظ قرآن بنو. قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو, قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو. قوم کا قیمتی سرمایہ ہو, قوم کا قیمتی سرمایہ ہو, مستقبل ہو. او بچو, او بچو, او پھولو, او مسجد عائشہ کے اندر آنے والو, اللہ اللہ اللہ. قوم کا قیمتی
قیمتی سرمایہ کو مستقبل کو ہر گھڑی ان کی دعاؤں میں تم شامل ہو قوم کا قیمتی سرمایہ کو مستقبل کو ہر گھڑی ان کی دعاؤں میں بھی شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قال اللہ تعالی انما یخشی اللہ من عبادہ العلماء اللہ اللہ اے بھی سا مکمل ہو گیا اگلے حصے دے اشارے کراں گل مکاما ادھا جمعہ بچ ہی رہ گیا کوئی گل نہیں پھر کدی صحیح اگے علماء حق دا کردار عالم دین دا کردار ہونا چاہیے اللہ پاک نے قرآن پاک اندر آکھیا ہے میرے نبی علیہ السلام دنیا تو چلے گئے نبیاں تو بعد سب تو بڑا عالم اللہ دی زمین تے کون ہے پلا صدیق کون ہے صدیق سب سے بڑا عالم نبی پاک دنیا تو چلے گئے امت یتیم نو سانبھیا تے صدیق نے ہائے ہائے بڑے بڑے مسائل چو امت نو نکالے آتے صدیق نے پتہ لگا عالم حق دا کردار معاشری اندر ہے وہ قوم نو ٹوٹن نہیں دیندا امت نو لڑن نہیں دیندا امت نو فتنیاں وچ نہیں پین دیندا امت نو لڑائیاں تے جھگڑیاں وچ پین نہیں دیندا میرے نزدیک میرے نبی دا نواسا حضرت فاطمہ دا نور نظر علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا لخت جگر میرے پیارے پیغمبر دا نواسا حضرت حسن رضی اللہ تعالیٰ او دے تو بڑا عالم کیڑا ہو سکتا ہے قوم لڑ پئیے نبی دی امت لڑ پئیے تلوارہ نکل گئیاں نے گردناں کٹیاں جا رہیاں نے حضرت حسن میدان اندر آئے سلو دا ہاتھ کے بڑھایا حضرت میرے معاویہ نے سلو کر لئی میرے پیغمبر دی لڑ دی جناب امت دے اندر سلو کروا کے حضرت حسن نے دس دیتا ہے عالم دین سلو کروایا کردہ ہے لڑائیاں پایا کردہ عالم حق لڑائیاں نہیں پایا کردہ اتھے مولوی لڑان نو ترے پھر دینے اتھے مولوی کفر دے فتوے چکی پھر دینے اتھے مولویاں نو پتہ نہیں بنیا کی پھر دائے اللہ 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 کو دعا کرو اللہ علماء نو ہدایت تا فرما دے وے جڑے چنگے نے میں انہاں دیاں جتیاں چکنا سعادت سمجھنا جڑے برے نے وہ نواب تے ہدایت دی دعا کرنا تے میرے موجودہ پنجواں حصہ گل مک جائے حضرات دی وقار علماء نال حسد نہ کریا کر علماء نال برا نہ کریا کر ساڈے دل بڑے عجیب و غریب ہو چکے نے اللہ جاندا اسی تے بھی ویکھیا ادھروں تقریر کر کے لتھی دا تے ادھروں بندے غیبتاں شروع کر دینے ہم نے تو یہ بھی اپنی آنکھوں سے دیکھا ہے ادھروں ممبر تو لت دے جائیدا پچھوں بندے مولویاں دیاں غیبتاں کرن لگ جاندے جے دی گھنٹہ تقریر سنیے او دی غیبت کردا ہے جے دے منہ چو رب دا قرآن سنے ہیں او دی غیبت کردہ ہے او دے سامنے کر عالم بھی انسان ہوتا ہے کل بنی آدم خطاؤ ہر کسی میں غلطی کا امکان ہے جے دے غلطی نظر آئے او دے سامنے آ کے گل کرو سیڑاں تے بے کے جناب گلاں کرنیاں کیا فائدہ سامنے آتے ہو تو سلام کرتے ہو پھر پیٹھ پیچھے کیوں بدنام کرتے ہو وآخر دعوانا الحمدللہ